ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما رب زدني عملا. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما تشاءون إلا أن يشاء الله إن الله كان عليما حكيما. ایک نظر کرم کر میرے سونے اللہ، میری کھوٹی قسمت تو کھری کر دے وال. سک گئی آس امید والی، میہ رحمت دا پا کے تو ہری کر دے. میرے گناہاں دے ہن پہاڑ وڈے، در گزر کر کے تو زری کر دے. پلے عمل نہیں بے شک ہاں مجرم، امتی سونے نبی دا سمجھ کے تو بری کر دے. لوگو اپنے بنایا نہیں گل بن دی، لوگو اپنے بنایا نہیں گل بن دی. اللہ سونے دے کرم نال گل بن دی. لوگو اپنے بنایا نہیں گل بن دی، لوگو کسے دے بنایا نہیں گل بن دی. اللہ سونے دے کرم نال گل بن دی. اللہ سونے دے
کرم نال گل بندی دنیا دے اگے جا کے دکھاں نوں سناؤنا ہار اے ندامتاں دا گل وچ پاؤنا دنیا دے اگے جا کے دکھاں نوں سناؤنا ہار اے ندامتاں دا گل وچ پاؤنا دکھ کسے نوں سنایا دکھ غیر نوں سنایا نہیںوں گل بندی اللہ سونے دے کرم نال گل بندی لوکو اپنے بنایا نہیںوں گل بندی بس اللہ دے کرم نال گل بندی بس اللہ دے کرم نال گل بندی لوکو اپنے بنایا نہیںوں گل بندی لوکو کسے دے بنایا نہیںوں گل بندی اللہ سونے دے کرم نال گل بندی دنیا دے اگے ایویں سراں نوں جھکاؤنا رب تو بغیر دکھ کسے نوں سناؤنا دنیا دے اگے ایویں سراں نوں جھکاؤنا رب تو بغیر دکھ کسے نوں سناؤنا دکھ کسے نوں سنایا دکھ غیر نوں سنایا نہیںوں گل بندی اللہ سونے دے کرم نال گل بندی لوکو اپنے بنایا نہیںوں گل بندی لوکو کسے دے بنایا نہیںوں گل بندی اللہ سونے دے کرم نال جدا جدا کیتا ہے اللہ سونے دے کرم نال گل بندی دنیا دے اگے ایویں توڑاں نوں جھکاؤنا دنیا دے اگے ایویں توڑاں نوں جھکاؤنا رب تو بغیر دکھ کسے نوں سناؤنا دکھ کنوں سناؤنا چاہیے اچھی بولو دکھ کنوں سناؤنا چاہیے اللہ نو سناؤنا چاہیے اللہ جاندا ہے اج میں تیرے سامنے بیان کرنا ہے جو میرا مالک چاہتا ہے وہ ہوندا ہے جو میں چاہواں وہ نہیں ہوندا جو سیاستدان چاہن وہ نہیں ہوندا جو تسی چاہو وہ نہیں ہوندا جو میں چاہواں وہ نہیں ہوندا ہوندا وہی ہے جو میرا اللہ چاہتا ہے میرا مالک چاہتا ہے میرا پروردگار چاہتا ہے دکھ کسے نوں سنایا نہیںوں گل بندی دکھ غیر نوں سنایا نہیںوں گل بندی اللہ سونے دے کرم نال گل بندی لوکو اپنے بنایا نہیںوں گل بندی اللہ سونے دے کرم نال گل بندی ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جڑا پوری کائنات دا خالق مالک داتا دستگیر غوث اعظم علی کل شیء قدیر فعال لما یرید ونحن اقرب الیہ من حبل الورید ان بطش ربک لشدید درود و سلام امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات معزز سامعین حضرات اج میں انشاءاللہ تساں باپ دے سامنے اس بات تے تواڈی توجہ دلانی ہے کہ دنیا دے اندر اس بات دا فیصلہ وہ کم ہوندا ہے جو میرا اللہ چاہتا ہے اچھی بولو کون چاہتا ہے سارے نہیں بولے کون چاہتا ہے میرا اللہ چاہتا ہے دنیا تے ہر بندہ ہی چاہتا ہے کہ میرے سارے کام سدھے ہون مینوں کتوں نقصان نہ ہوئے نہ کاروبار چ نقصان ہوئے نہ کسی تجارت چ نقصان ہوئے نہ دنیا دے رشتے اور رشتہ داراں دے معاملات چ نقصان ہوئے کسے پاسے میری کانڈ نہ لگے مگر ہوندا اوے جو میرا کیونکہ اللہ پاک نے اپنے قرآن دے اندر فرمایا ہے اللہ پاک 29ویں سپارے دے اندر سورہ الدہر دی
30 نمبر آیت دے اندر بیان فرماندے نے دعا کرو اللہ شرح صدر دے نال بیان کرن دی توفیق عطا فرمائے سارے آمین کہو اللہ پاک سانو کما حقو سن سنا کے قرآن اور حدیث دیاں باتاں نو انہاں دے اوتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے آؤ مسلمانوں میری امام عالی مقام حسنین دے نانا پاک نہ پیار کرنے والوں آل اتحاد نو من والے مسلمانوں میرے رب کریم نے فرمایا وضحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا ماں ذاک دے کاجل والیا علم نشرہ دے سینے والیا سراج منیر دے مقام والیا تاہا دی شان والیا حامیم دے کنڈل والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا ایک کملی والیاں سونے محبوبہ فرمایا جی رب جلیل حکم کیے فرمایا انہاں لوگاں نوں دس دیو اللہ جی کی دسنا میں میرے رب نے قرآن نازل فرمایا اللہ پاک دا قرآن کہندا ہے وما تشاؤون الا ان یشاء اللہ ان اللہ کان علیما حکیما میرا رب کہندا ہے او نہیں ہوندا جو تسی چاہندے ہو او نہیں ہوندا جو اج دا ایم پی اے چاہندا ہے او نہیں ہوندا جو اج دا پڑھیا لکھیا چاہندا ہے او نہیں ہوندا جو دنیا دے اوتے سیاستدان چاہندا ہے اللہ جاندا تو جو میرے ول دھیان میرے ول وہ نہیں ہوندا جو دنیا تے ڈاکٹر چاہندا ہے وہ نہیں ہوندا جو مریض چاہندا ہے وہ نہیں ہوندا جو سیاستدان چاہندا ہے وہ نہیں ہوندا جو دنیا دے اوتے اللہ جاندا ہے دنیا والے چاہندے نے کوئی سیاستدان چاہندا ہے بلکہ ہوندا وہی ہے جو میرا اللہ چاہندا ہے رب دا قرآن میں تے نہیں کہندا فرمایا وما تشاؤون الا ان یشاء اللہ ان اللہ کان علیما حکیما میرا رب چاہندا ہے ہوندا اوہی ہے جو میں چاہنا ہے دنیا دے اوتے او ہوندا ہے جو میرا اللہ چاہندا ہے اللہ جاندا ہے آؤ میں تینوں دساں تینوں میں دسنا ہے جڑا بندہ انشاءاللہ کہہ کے کسے کام دا ارادہ کردا ہے اونوں دنیا تے کاٹا نہیں پیندا اللہ جاندا میرا مالک رحمتاں دے دروازے کھول دیندا ہے انشاءاللہ دی فضیلت بھی دسنی ہے تے جڑا انشاءاللہ نہیں کہندا او دا نقصان کی ہوندا ہے اج میں تیرے سامنے بیان کرنا ہے آؤ میں تین دساں اللہ جاندا دنیا دے اندر تفسیر ابن کثیر چ لکھیا ہے تفسیر قرطبی چ لکھیا ہے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو اللہ دا قرآن کہندا ہے پہلیاں امتاں دے اندر ایک ایویں دا بندہ گزریا ہے جڑا بڑے اللہ دا نیک بندہ ہے بڑے اللہ والا ہے اللہ دا نیک بندہ ہے اے دی زندگی دا معمول ہے اللہ پاک نے نو مال بھی بڑا دیتا ہے اللہ نے عزت بھی بڑی دیتی ہے اللہ نے شانہ بھی بڑیاں دیتیاں ہیں اللہ نے مقام بھی بڑا دیتا ہے اللہ پاک نے عزت بھی دی بڑی بنائی ہے اللہ نے مال بھی دیتا ہے تے اللہ دے رستے چ بھی خرچ کردا ہے میرے بزرگوں اس مال دا فائدہ تاں ہے جڑا اللہ نے دیتا ہے تے او دی سب تو بڑی رحمت ہے کہ اپنے رستے چ خرچ کرن دی توفیق دے دوے اللہ نے مال دیتا ہوئے تے او دے رستے چ خرچ کرن دی توفیق نہ ہوئے اللہ جاندا ہے ایسا مال تیرے میرے واسطے وبال جان بن جائے گا اللہ جاندا قیامت والے دن گلے دا بھا بن جائے گا سنو دھیان نال اے بندہ بڑا ہی اللہ والا ہے اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے اللہ نے انہوں ایک بہت بڑا سونا باغ دیتا ہے جب اس باغ دا پھل اتاردا ہے ایک حصہ غریباں یتیماں مسکیناں بیوہ عورتاں تے خرچ کردا ہے یعنی اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے ایک اپنا بھی حصہ باغ دے پھل دا اپنے بیوی بچیاں تے خرچ کردا ہے ایک حصہ باغ دا باغ دی نشوونما تے لا دیندا ہے سنو دھیان نال نبی پاک اپنے صحابہ نوں واقعہ سنا رہے ہیں
میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو اے باغ دے 3 حصے کردا ہے باغ دے پھل دے ایک حصہ اللہ دے رستے تقسیم کر دیندا ہے ایک حصہ باغ دی نشو نما تے لا دیندا ہے ایک حصہ اپنے بیوی بچیاں تے خرچ کردا ہے وقت گزردا جا رہا ہے وقت گزردا جا رہا ہے آخر او وقت آیا اے بیمار ہو گیا اے بندہ اللہ والا اللہ دا ولی تے دوست بیمار ہو گیا حتیٰ کہ بستر مرگ تے لیٹ گیا موت و حیات دے درمیان آ گیا موت و حیات دی جنگ لڑن لگ پیا آخر جناب او وقت آیا جڑا تیرے میرے تے ہونا لائے کلو نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیات الدنیا الا متاع الغرور آخر بندہ اللہ نو پیارا ہویا اللہ نو پیارا ہو گیا دنیا تو چلے گیا اللہ جانتا ہے جڑے ویلے دنیا تو چلا گیا مگروں جناب باغ دا پھل پاک کے تیار ہویا جان دے فیصلہ بادیاں جدو ماپے ہے دنیا تو چلے جان باپ اللہ نو پیارا ہو جائے ماں اللہ نو پیاری ہو جائے تے اولاداں سیانیاں ہو جاندیاں آپ دے مامیاں دے نہیں جاندے ماسیاں کول نہیں جاندے چاچیاں کتایاں کول نہیں جاندے اپنے داد کیا نانکیاں نو چھڑ دیندے نے اسی کیویں جائیے اوتھے کرایہ بڑا لگدا ہے اللہ جاندا ہے ساڈے کول اوتھے جایا نہیں جا سکدا اوتھے تے کرایہ بڑا لگدا ہے 2000 واسطے اپنے رشتہ داراں نو چھڑ دیندے نے 3000 واسطے اپنے رشتہ داراں اپنے خونی رشتیاں نو چھڑ دیندے نے فیصلہ بادیاں پلے بننی جڑے ویلے جناب اولاد جوان ہوئیے باغ دا پھل پک کے تیار ہویا انہاں نے رات نو میٹنگ کیتی کہ باغ دا پھل تے پک گیا ہے ساڈا باپ تے اللہ معاف کرے نہ بے وقوفی جڑا بے وقوف سی جڑا دنیا دے اوتے اللہ دے رستے دے اندر خرچ کردا سی باغ دا ایک حصہ پھل دا اللہ دے رستے چ خرچ کردا سی اسی جناب غریباں نو نہیں دواں گے مسکیناں نو نہیں دواں گے بیوہ عورتاں نو نہیں دواں گے اللہ دے رستے دے اندر تقسیم نہیں کران گے جناب غریب یتیم پانی لاوندے نے غریب یتیم گوڈی کر دینے ایویں حصہ وڑا کے لے جاندے نے اسی جناب انہاں نو باغ دے پھل دے قریب نہیں لگن دواں گے سارا آپ ہی توڑ کے لے آواں گے ادھی رات دا ویلا ہے تے میٹنگ کردے پینے اللہ پاک نے انہاں دی میٹنگ قرآن بنا کے میرے محمد دے سینے تے نازل کر دیتی ہے اللہ پاک دا قرآن کہندا ہے انہاں میٹنگ کر دے پینے انہاں دیاں ساریاں گلاں میرے رب نے قرآن دیاں آیتاں بنا کے میرے پیغمبر دے سینے تے نازل کر دیتیاں اللہ پاک دا قرآن کہندا ہے 29ویں سپارے دے اندر سورہ قلم دی سورت قلم دی 17 نمبر آیت تو لے کے 33 نمبر آیت تک میرے مالک نے باغ والیاں دا واقعہ بیان فرمایا ہے اللہ دا قرآن کہندا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم اِنَّا بَلَوْنَاهُمْ كَمَا بَلَوْنَا أَصْحَابَ الْجَنَّةِ إِذْ أَقْسَمُوا لَيَصْرِمُنَّهَا مُصْبِحِينَ وَلَا يَسْتَثْنُونَ فَطَافَ عَلَيْهَا طَائِفٌ مِّن رَّبِّكَ وَهُمْ نَائِمُونَ فَأَصْبَحَتْ كَالصَّرِيمِ فَتَنَادَوْا مُصْبِحِينَ أَنِ اغْدُوا عَلَىٰ حَرْثِكُمْ إِن كُنتُمْ صَارِمِينَ فَانطَلَقُوا وَهُمْ يَتَخَافَتُونَ أَلَّا يَدْخُلَنَّهَا الْيَوْمَ عَلَيْكُمْ مِسْكِينٌ وَغَدَوْا عَلَىٰ حَرَدٍ قَادِرِينَ فَلَمَّا رَأَوْهَا قَالُوا إِنَّا لَضَالُّونَ بل نحن محرومون قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون قالوا سبحان ربنا إنا كنا ظالمين فأقبل بعضهم على بعض يتلاومون قالوا يا ويلنا إنا كنا طاغين
عسى ربنا أن يبدلنا خيرا منها إنا إلى ربنا راغبون كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون۔ قرآن سن کے ٹھنڈ پئی ہے تے پھر کہہ دو اے قرآن نورانی شیشہ رب دا راہ دکھاوے جیڑا اس تے عمل کماوے او سدھے جنت جاوے۔ اللہ جاندہ ہے قرآن دا بڑا مقام ہے، دعا کرو اللہ قرآن پڑھن دی توفیق عطا فرمائے۔ آؤ مسلمانوں، میرے امام عالی مقام دا کلمہ پڑھنے والوں، میرے مصطفیٰ نال محبت دا اظہار کرنے والوں، اللہ پاک نے قرآن دیا ایتاں نازل کیتیاں، میرے رب نے فرمایا انہاں نے میٹنگ کیتی، میرے رب نو پسند نہیں، اللہ پاک نے انہاں دا باغ ہی اجاڑ دیتا، انج میٹنگ کر دے پینے اپنے گھر دے اندر بیٹھے نے تے کہندے نے غریباں نو نہیں دواں گے، مسکیناں نو نہیں دواں گے، بیوہ عورتاں نو نہیں دواں گے، اللہ دے رستے دے اندر تقسیم نہیں کران گے۔ جڑے ویلے ادا گلاں کیتیاں کہن لگے صبح صبح جا کے باغ دا پھل توڑ کے لے آواں گے، کسے غریب نو نہیں دواں گے، کسے مسکین نو نہیں دواں گے۔ یہ جناب نکلے نے میٹنگ کر دے، صبح دا وقت چل دیاں اپنے باغ دے اندر پہنچے نے، جا کے باغ ویکھیا باغ تے سارا اجڑیا پجڑیا پیا ہے، انج لگدا ہے ایتھے صدیاں دی کدی فصل ہی کوئی نہیں ہوئی، باغ سارا جنگل بنیا پیا ہے۔ اے ویکھ کے پریشان ہو گئے، کہن لگے اللہ والےو کتے رستہ تے نہیں بھول آئے، کہن لگے کسے ہور دے کھیت وچ نہیں آ گئے، کسے ہور دے باغ وچ تے کتے نہیں آ گئے، کہن لگے بالکل نہیں، قلعہ بھی ہوئی ہے، مربع نمبر بھی ہوئی ہے، سیڑاں تے ہوئی کھیت تے باغ نے۔ ایک ویر نہ چو بول کے کہن لگا ویرو جڑی راتی تسی میٹنگ کیتی سی میرے رب نو وہ گلاں پسند نہیں آئیاں، ولا یستثنون تسی انشاءاللہ نہیں سی آکھیا، اے نہیں سی آکھیا کہ کل نو باغ دا پھل توڑ کے لے آواں گے، انشاءاللہ جو نہیں سی آکھیا میرے رب نو تواڈی میٹنگ پسند نہ آئی، میرے رب نو ایک گلاں پسند نہ آئیاں، اے ولی دی اولاد ہے، اللہ دے دوست دی اولاد ہے، انہاں نے انشاءاللہ نہیں آکھیا میرے رب نے انہاں کو باغ ہی لے لیا۔ مینو ایمان نال دسو باغ بھی انہاں دا ہے، انہاں دے باپ دی ملکیت ہے، باپ دی ملکیت باغ انہاں دا ہے، اللہ جاندا ہے دے وچ کسے دا کوئی حصہ نہیں، مگر انہاں انشاءاللہ نہیں آکھیا، یہ نہیں آکھیا اللہ نے چاہیا تے باغ دا پھل توڑ کے لے آواں گے۔ میرے رب نو ایک گلاں نا پسند لگیاں، غریباں یتیماں نو نہیں دواں گے، میرے مالک نو یہ گلاں چنگیاں نہ لگیاں، میرے مالک نے سارا باغ اجاڑ دیتا ہے، سارا باغ اجاڑ دیتا ہے۔ اللہ جاندا ہے انہاں ویکھیا کہن لگے ویرو اللہ نو گلاں پسند نہ آئیاں، ایک ویر نہ چو بول کے کہن لگا ہووے نہ اللہ کو توبہ کر لئیے، فوراً اللہ وال دھیان کیتا، اللہ ساڈی نیت وچ کھوٹ آ گئی سی، اسی انشاءاللہ جو نہیں سی آکھیا، اسی اللہ پاک دی رحمت نو شامل حال نہیں کیتا، اللہ دی چاہت نو شامل حال نہیں کیتا، اللہ ساڈے کولوں غلطی ہو گئی ہے، ساڈے کولوں گناہ ہو گیا ہے، اللہ سانو معاف کر دے، آج تو بعد اسی امید کرنے ہاں اس باغ دے بدلے قیامت والے دن تو بہتر باغ عطا کرے گا۔ انہاں نے توبہ کیتی، میرے مالک نے انہاں دی توبہ قبول کر لئی۔ میرے بزرگو جڑی گل میں تینوں دسنا چاہ رہے ہیں، اے اللہ دے ولی دی اولاد ہے، اللہ دا ولی ہے، اے او دی اولاد ہے، اگر انشاءاللہ نہ کہن اللہ انہاں دی وراثت جڑا باغ انہاں نوں ملیا ہے اللہ واپس لے لیندا ہے۔ سنو میرے بزرگو دھیان نال، اے تے ولی دی اولاد سی، آؤ میں تینوں ایک ایسے نبی نال ملاقات کراواں جدے جناب دنیا دے اوتے ہواواں نوں جس پیغمبر
دے تابع کر دیتا سمندراں نوں جے دے تابع کر دیتا جانوراں دیاں بولیاں سکھا دتیاں انیاں شاناں والا پیغمبر انہیں موقعوں والا پیغمبر اللہ جاندا دنیا دے اتے پرندیاں دیاں بولیاں سمجھدا ہے کیڑیاں چیونٹیاں دیاں بولیاں سمجھدا ہے اللہ جاندا ہے جانوراں دیاں بولیاں سمجھدا ہے جنہاں نوں اللہ نے اس پیغمبر دے تابع کر دیتا ہواواں نوں دے تابع کر دیتا اللہ جاندا ہے دنیا دے اتے انساناں نوں اس نبی دے تابع کر دیتا اس پیغمبر دا نام کی ہے حضرت سلیمان علیہ السلام بڑیاں شاناں والا نبی ہے بڑے مقاموں والا نبی ہے اللہ جاندا ہے اے جناب کافراں نوں کہن لگے حضرت سلیمان پیغمبر صحیح البخاری دے اندر کتاب نکاح دے اندر حدیث موجود ہے صحیح البخاری دے اندر حدیث موجود ہے اللہ جاندا سنو دھیان نال حضرت سلیمان علیہ السلام کافراں نوں کہن لگے کافرو اللہ پاک دی وحدانیت نوں منو اللہ دی وحدانیت نوں مان لو میرا کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ میرے تابعدار بن جاؤ مسلمان بن جاؤ مومن بن جاؤ اللہ پاک دی جنت دے مہمان بن جاؤ ایک کافر کہن لگے اسی تہاڈا کلمہ نہیں پڑھاں گے تہاڈے رب نوں نہیں مناں گے میرے بزرگو یاد رکھو ہر پیغمبر نوں میرے مالک نے دعوت دا حکم دیتا ہے جدو کافراں نے دعوت ہر دنیا دے اتے جیڑا بھی پیغمبر ہے او دی جناب پیغمبر دی دعوت ٹھکرائیے تے میرے رب نے جہاد دا حکم دیتا ہے ہر پیغمبر نوں جہاد دا میرے رب نے حکم دیتا ہے انہاں میرے پیغمبر سلیمان دی دعوت نوں ٹھکرا دیتا کہن لگے اسی نہیں کلمہ پڑھنا اسی تیرے رب دی توحید نوں نہیں مننا حضرت سلیمان کہن لگے پھر جنگ واسطے تیار ہو جاؤ پھر جہاد واسطے تیار ہو جاؤ حضرت سلیمان دی صحیح البخاری چ لکھیا ہے 100 بیویاں نے حضرت سلیمان پیغمبر دیاں صحیح البخاری دے اندر کتاب النکاح دے اندر لکھیا ہے 100 بیوی ہے میرے پیغمبر سلیمان علیہ السلام دی پہل میرے بزرگو پہلیاں وقتاں دے اندر نبیاں دیاں عمراں بھی بڑیاں زیادہ ہویا کردیاں تے انہاں دے جناب دنیا دے اتے صحتاں بھی بڑیاں زیادہ ہویا کردیاں ایسے انداز نو اس چیز نو مد نظر رکھ دیاں میرے مالک نے دنیا دے اندر انہاں نو اونیاں زیادہ نعمتاں نال نواز دیتا حضرت سلیمان پیغمبر دی 100 بیوی کہن لگے اگر تسی کلمہ نہیں پڑھو گے رب دی توحید نو نہیں منو گے جہاد واسطے تیار ہو جاؤ کہن لگے اسی جہاد کرنے واسطے تیار کافراں نے اگوں جہاد دا چیلنج قبول کر لیا حضرت سلیمان پیغمبر نے اللہ پاک دے سامنے اپنی جناب التجا کیتی ہے نیت کیتی ہے اللہ دے سامنے یہ نیت میرے نبی نے اپنے صحابہ نو سنائی ہے اللہ جاندا ہے حضرت سلیمان کہندے نے اللہ میری 100 بیوی ہے اور 100 بیوی چوں مینوں تو 100 بیٹا تا کرنا ہے جس بیٹے نو میں تیرے جہاد واسطے مجاہد بنانا ہے شاہ سوار بنانا ہے میں مجاہد بنا کے تیرے رستے دے اندر جہاد کرانا ہے جہاد فی سبیل اللہ دے اندر میدان قتال دے اندر میدان جہاد دے اندر کھڑا کرنا ہے نیت کر لئی حضرت سلیمان پیغمبر نے مگر انشاءاللہ نہیں آکھیا کہ انشاءاللہ میرے رب نے مینوں جناب 100 بیٹا 100 بیوی چو دینا ہے حضرت سلیمان کہن لگے میری 100 بیوی ہے اللہ نے مینوں 100 بیوی چو 100 بیٹا عطا کرنا ہے اس اپنے 100 بیٹے نو میں میدان جہاد اندر کھڑا کراں گا فوجی بناواں گا مجاہد بناواں گا اللہ دے دین دی ناب دنیا دے اتے علم اٹھاؤن واسطے اللہ پاک دے دین دی اشاعت واسطے اللہ پاک دی توحید دا علم لہراؤن واسطے اپنے بیٹیاں نو میدان اندر کھڑا کراں گا سنو میرے بزرگوں نیت کنی نیک 1 سال گزرن تو بعد اللہ نے پتر بھی کوئی نہیں دیتا تے تی بھی کوئی نہیں دیتی 1 سال گزر گیا ہے کنیاں شانہ والا پیغمبر ہے کنے مقام والا پیغمبر ہے مگر 1 سال گزرن تو بعد اللہ نے پتر بھی کوئی نہیں دیتا تے تی بھی کوئی نہیں دیتی حضرت سلیمان پیغمبر نے اللہ والتیان کیتا اللہ میں تے نیت کیتی سی کافرانہ جہاد کروانا ہے کافرانہ میدان قتال کرنا ہے اللہ تو پتر بھی کوئی نہیں دیتا تے تی بھی کوئی نہیں دیتی اللہ پاک فرماندے نے میرے سلیمان پیغمبر بے شک تو آکھیا سی کہ میرے اللہ نے دینا ہے پر اے نہیں سی آکھیا اگر چاہیا تے اللہ نے دینا ہے
انشاءاللہ نہیں سی آکھیا میرے پیغمبر سلیمان میں کیویں دیندا اے تے میرے مالک دی مرضی ہے جنوں چاہے پتر دے دوے جنوں چاہے تیاں دے دوے جنوں چاہے پتر تے تیاں ملا کے دے دوے اچھی بولو کی دیاں مرضیاں نے کیونکہ اللہ دا قرآن کہندا ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا او یہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر جنوں چاہے پتر دوے جنوں چاہے تیاں دوے اچھی بولو کی دیاں مرضیاں نے تیاں دے وے پت دے وے رب دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے دا تیاں دے وے پت دے وے رب دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے دا تیاں پت یارو موتی انمول نے یہ سارے اختیار میرے اللہ کول نے بندیا تو کی دے نالوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا بندیا تو کی دے نالوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے یہ تے میرے مولا دی مرضی ہے جنوں چاہے بیٹے دے دوے جنوں چاہے تیاں دے دوے کنیاں شانہ والا پیغمبر ہے کنے مقام والا پیغمبر ہے اللہ نے ہواواں نوں تابع کر دیتا ہو سمندراں نوں تابع کر دیتا ہو جانوراں نوں تابع کر دیتا ہو جناں نوں تابع کر دیتا ہو انساناں دیاں اللہ جاندا انساناں نوں تابع کر دیتا ہو جانوراں دیاں بولیاں سمجھن والا پیغمبر اکھاں وچوں آنسو آ گئے اللہ دے کے رو رہے ہیں مالک دے کے رو رہے ہیں بے نیاز بادشاہ دے کے رو رہے ہیں اللہ منو پتر بھی کوئی نہیں دیتا تے تھی بھی کوئی نہیں دیتی ایک بیٹا دیتا بخاری چ لکھیا ہے جدے ہاتھ بھی کوئی نہیں جدے پیر بھی کوئی نہیں لولا لنگڑا پیدا کر کے میرے مالک نے فرمایا وما تشاءون الا ان یشاء اللہ ان اللہ کان من حکیمہ کتے گزر مطابق بھی بہت مشکل کتے اگے ورتانوں دے جانا ہے کتے گزر مطابق بھی بہت مشکل او دین تے آوے تے اللہ جاندہ ہے حضرت مریم بغیر خامت تو دین دوے حضرت سلیمان مانگ دے پینے او دیاں مردیاں اگر دین تے آوے حضرت مریم نو دے دوے حضرت سلیمان مانگ دے پینے اگر وہ نہ دین تے آوے گریا زاری کرن دے باوجود نہیں دندا کتے گزر مطابق بھی بہت مشکل کتے اگے ورتانوں دے جانا ہے کتے نہ دیویں تے چاندی دی چھاپ بھی نہیں کتے سونا ہانڈانوں دے جانا ہے کتے پتر دے مونوں کوئی ترس دائے تو ہوں بیٹیاں بیٹیاں چاہ دینا ہے کتے بیٹیاں دا کوئی چاہ رکھ دا تو ہوں منڈیاں دے میڑ پا دینا ہے کتے تیاں پتر نالے مال دولت کتے تیاں پتر نالے مال دولت فضل کرم دے میں برسا دینا ہے انہوں کون پوچھے تو کی کرداں اتے مردیاں رب غفار دیاں در اصل عقیدے دے کچیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں اتے میرے مولا دی مردیاں حضرت سلیمان پیغمبر نے اللہ والتیان کیتا اللہ میں تے نیت کیتی سی منو 100 بیٹا دویں گا میں مجاہد بناواں گا اکھاں
برس دے پینے داڑھی ہنجواں نال پر گئی فرمایا اللہ میں تے نیت کیتی سی مینوں بیٹا دویں گا 100 بیٹے دویں گا میں مجاہد بناواں گا جہاد کرواواں گا اللہ کوئی بھی نہیں دیتا آسمانہ تو آواز آئی میرے سلیمان پیغمبر اگرچہ تو میرا نبی ہے اگرچہ تو میرا پیغمبر ہے تینوں میں آپ چنے آئے شانہ آپ دیتیاں نے مگر میرے سلیمان میں تینوں کیویں دیندا تو انشاءاللہ نہیں سی آکھیا تینوں کیویں میں بیٹے دیندا تو انشاءاللہ جو نہیں سی آکھیا میرے بزرگوں نوجوانوں یاد رکھو آج میں تینوں ایک گل سمجھانی ہے کہ انشاءاللہ دی فضیلت کی ہے انشاءاللہ کہنا میرا مالک کنیاں مہربانیاں کرتا ہے میرا مالک انشاءاللہ کہن دی وجہ تو انشاءاللہ کہن دی برکت نال کنے کام سدھے کر دیندا ہے کنیاں رحمتاں دے دروازے کھول دیندا ہے میں تینوں دساں اللہ جاندا سنو دھیان نال اللہ دے نبی فرماندے نے کائنات امام فرماندے نے کہ قرب قیامت ایک مخلوق نمودار ہوئے گے پہاڑاں دے پیچھے ایدہ مسکن ہے پہاڑاں دے پیچھے رہندی ہے قرب قیامت نمودار ہوئے گی جیدہ تذکرہ اللہ دے قرآن نے کیتا ہے سورہ بقرہ دے اندر میرے رب نے قرآن دے اندر ایک قوم کیڑی ہے یاجوج ماجوج قوم ہے اللہ جاندہ سنو دھیان نال ایک ایسے لوگ نے اللہ پاک نے انہوں کیویں تخلیق کیتا ہے پہاڑاں تو بڑے بڑے تے بریاں شکلاں والے انجام انہاں دے لمبے لمبے کان نے ایک کان تھلے بچھا لیندے نے دوجا اتے لے لیندے نے ایویں زندگی دا گزر بسر کردے پے نے اللہ دے نبی فرماندے نے قرب قیامت نمودار ہون گے پہلے وقتاں دے اندر اے جناب آزاد ہوندے سی باہر آ جاندے جناب لوکاں دے عام لوگاں دے مال کھا جاندے جانوراں نوں نقصان پہنچاندے فصلاں اجاڑ جاندے ایک جناب بہت بڑا بادشاہ گزرے حضرت سلیمان پیغمبر دی طرح ایدا نام سکندر ذوالقرنین بعض کہندے نے اللہ دا نبی ہے بعض کہندے نے اللہ دا ولی ہے بہرحال اللہ دا نیک بندہ سی اللہ دا برگزیدہ بندہ سی سکندر ذوالقرنین نے جس رستے تھانی آندے سی پہاڑیاں تو ننگ کے ایتھے شیشہ پگھلا کے بر دیتا ایتھے لویا پر دیتا تاکہ باہر آن کے لوگاں نقصان نہ پہنچاؤں قرب قیامت نکلن گے انہاں دے باہر نکلن دی ایک لفظ وجہ بنے گی وہ لفظ دن میں سنا دینا ہے سنو دھیان نال جناب تفسیر ابن کثیر چ لکھیا ہے آؤ میں تینوں دساں یاجوج ماجوج دی قوم مشکات دے اندر بھی لکھیا ہے اے جناب جڑے ویلے روز آندے نے آن کے اپنی زباناں دے نال پہاڑی نو چڑھ دینے صحیح سند نہ حدیث موجود ہے پہاڑی نو چڑھ دینے چڑھ دیاں آخر جناب ایک پردے دا فاصلہ رہ جاندا ہے ہاتھ جنہیں موٹے پردے دا فاصلہ رہ جاندا ہے عام لوکاں دا تے اس قوم یاجوج ماجوج قوم دا اے جناب شامہ پہ جاندیاں کہندے کال نو آواں گے تے ساری چٹ کے کراس کر کے جناب انساناں تک پہنچ جاواں گے اے جناب کیسی قوم ہے میرے نبی نے فرمایا جدو اللہ انہاں نو آزاد کرے گا اس یاجوج ماجوج قوم نو اللہ آزاد کرے گا اے قوم باہر نکلے گی اے جناب دنیا تے ایویں تباہی مچا دویں گے تریا جاندیاں سمندر پی جان گے جناب جدو ایک ٹولہ جناب گزر جائے گا پچھوں دوسرا ٹولہ پچھوں دوسرا گروپ انہاں دا آئے گا جناب سمندر جڑا پانی دا پیتا ہے وہ دے اندر نوندرہ مار مار کے گارے نو چوس دین گے سمندر نو میں سکا دین گے جدو تیسرا ٹولہ آئے گا آن کے ویکھے گا سمندر خشک کر دین گے دوسرے تیسرا ٹولہ آن کے کہے گا اے سمندر پتہ نہیں کنیاں صدیاں دا سکیا پیا ہے جناب دنیا دے اتے اللہ دا بڑا وڈا عذاب ہے ایک قرب قیامت نام نمودار ہون گے سنو دھیان نال اللہ جاندا تریاں جاندیاں پورا درخت منہ چھپا کے جڑاں سمیت نہ کھا جان گے ایڈی خطرناک قوم ہے سنو میرے بزرگو دھیان نال اللہ دے نبی فرماندے نے کائنات دے امام فرماندے نے اے پہاڑاں دے پچھلے پاسے انہاں دا مسکن کتھے میرا اللہ زیادہ جاندا ہے مالک نوں پتہ ہے اس وقت کتھے قید نے
سنو دھیان نال جڑے ویلے اللہ پاک نو منظور ہوئے گا کہ قرب قیامت بالکل قیامت دے قریب نمودار ہون گے قیامت دے قریب باہر نکلن گے قیامت دے قریب اے اللہ انہاں نو آزاد کرے گا انہاں دی آزادی دا سبب ایک لفظ بنے گا آ میں تینوں دساں اللہ دے نبی فرماندے نے مشکات شریف دے اندر لکھیا ہے اے جدوں دیوار چٹدے نے اپنی زباناں نال انہاں دے بچے بھی آوندے نے انہاں دے بوڑھے مرد عورتاں نوجوان سارے آوندے نے آن کے سارا دن دیوار چڑھ دینے ایک پردہ رہ جاندہ ہے پھر واپس چلے جاندے نے سنو دھیان نال اینا ک پردہ رہ جاندہ ہے یہ درمیان وچوں دی دوسری مخلوق انہاں نو نظر آندی ہے کہن گے کل نو آن کے چٹاں گے جدو واپس جاندے میرا اللہ اونی پھر بڑھا دیندا ہے یہ دوبارہ شروع ہو جاندے نے پھر پردے جنہ جناب فاصلہ رہ جاندہ ہے پھر واپس چلے جاندے نے کہندے کل نو آن کے چٹاں گے اللہ پاک پھر دیوار بڑھا دیندے نے پہاڑی نو پھر بڑھا دیندے نے کیونکہ میرے اللہ نو اجے منظور نہیں ہونا دا آزاد کرنا قیامت دے بالکل قریب نکلن گے جدو جناب ایک دن آن گے آن کے دیوار نو چٹن گے چڑھ دیاں ایک پردے جنہ فاصلہ رہ جائیں گا انہاں دا سردار بول کے کہیں گا واپس چلیے کل نو آواں گے تے اے دیوار جڑی رہندی ہے اے چٹ لواں گے تے انشاءاللہ کراس کر دواں گے نا دی زبان چو انشاءاللہ دا لفظ نکلے گا سنو میرے بزرگو انشاءاللہ دے اندر کنی طاقت ہے اس لفظ دے اندر کنی طاقت ہے اللہ دے نبی فرمان دینے انشاءاللہ دی وجہ تو اس لفظ دی وجہ تو یہ لفظ کہن دی وجہ تو دیوار بڑھے گی نہیں اتھی کھڑی رہے گی اگلے دن جدون گے اس ساری دیوار نو ختم کر کے زمین اندر پھیل جان گے زمین تے پھیل جان گے انساناں نو ختم کر دین گے اللہ جاندہ جانورانو ختم کر دیں گے سمندرانو پی جان گے تباہی پھیر دیں گے پوری دنیا تے دعا کرو اللہ پاک دنیا دے ہوتے اس جناب اللہ پاک دی ازمائش جو اللہ سانو سارے انو محفوظ فرمائے اللہ اس قوم تو سانو محفوظ فرمائے ساڈا ایمان محفوظ فرمائے سنو میرے بزرگو جدو جناب اے بندہ اس سردار قوم دا کہے گا کل نو انشاءاللہ آواں گے اے دیوار چٹ لواں گے دیوار نو ختم کر کے پوری زمین تے انشاءاللہ پھیل جاواں گے اے ایک واری انشاءاللہ دا لفظ کہے گا تے اللہ پاک انہاں نو آزاد کر دے گا میرے بزرگو میرے نبی نے فرمایا جڑا انشاءاللہ کہہ کے کسے کام دا ارادہ کر دے انشاءاللہ کہہ کے کتے جان دا ارادہ کردہ ہے انشاءاللہ کہہ کے کتے جان دا ارادہ کردہ ہے کسے کام دا ارادہ کردہ ہے میرے اللہ تے لازم ہو جاندہ ہے اس بندے دا کام ضرور عطا کرے میرے نبی نے فرمایا دوسری حدیث جڑا انشاءاللہ کہہ کے قسم کھا لیندہ ہے میرا اللہ وہ دی قسم نو انشاءاللہ دی برکت نال ضرور پوری کردہ ہے سنو میرے بزرگو پہلے میں ولیاں دی گل سنائیے پھر میں دنیا دے ہوتے ولیاں دے بیٹیاں دی گل سنائیے پھر میں حضرت سلیمان دی گل سنائیے اللہ جان دا مقصد کی ہے تیرے تک میں انشاءاللہ دی فضیلت دستا پیائیں انشاءاللہ دا مقام دستا پیائیں یا جوج ماجوج دی قوم تو بعد میں دنیا دے ہوتے تینوں جناب ایسے پیغمبر دی بات سناواں ایسے نبی دی بات سناواں اگر میں نبیاں دے اندروں ویکھاؤ مینوں او دے ورگا نبی نظر نہیں آوندا اگر میں باپ ہون دی حیثیت نہ ویکھاں او دے ورگا کسے دا باپ مینوں نظر نہیں آوندا اگر او دے جناب دنیا دے ہوتے میں پائی ہون دی حیثیت نال اس پیغمبر نو ویکھا او دے ورگا بائی مینوں کسے دا نظر نہیں آوندا اللہ جاندا کیڑا پیغمبر ہے جہاناں دا سردار ہے جدا کلمہ میں تے تو پڑھیا ہے میرے مصطفیٰ دی ذات ہے میرے محمد دی ذات ہے سب کو صلی اللہ سارے پڑھو درود سونے نبی اتے تے رب پڑھن دا حکم سنا دیتا رب نو پتا سی کئیاں نے نہیں پڑھنا تائیوں ویچ نماز تے پا دیتا آپ پڑھے فرشتے بھی پڑھن سارے تے سانو پڑھن دا حکم فرما دیتا مسودہ بادیوں سارے خوش ہو جاؤ درود والے دا امتی بنا دیتا
جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ہے. نبی پاک دی زندگی دا واقعہ ہے تفسیر ابن کثیر دے اندر بھی لکھیا ہے تے صحیح ترمذی شریف دے اندر بھی لکھیا ہے. حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول یہود و نصارا دے کچھ لوگ آندے نے، علماء آندے نے، پادری آندے نے، آن کے کہن لگے مسلمانہ دا نبی ان پڑھے، میرا نبی ان پڑھے. اے قرآن دے اندر جڑے جناب قرآن دے ایک پاسے اللہ دے 99 نام لکھے نے تے دوسرے پاسے نبی دے 99 نام لکھے ہوندے نے. انہاں ناماں دے وچوں ایک نام ہے امیون جدا معنی ان پڑھے. اللہ جاندا میرے پیغمبر دنیا دے کسے جناب سکول اندر نہیں پڑھے، میرے نبی نے دنیا دی تعلیم حاصل نہیں کیتی. اللہ جاندا کوئی میرے تے فتوی لاوے کہ جناب یہ نبی نو ان پڑھ کہہ دیتا ہے. ان پڑھ ہونا بھی میرے پیغمبر دی شان تے مقام ہے. آؤ میں تینوں ثابت کرن لگا ہے، میں تینوں دسن لگا ہے ان پڑھ ہونا بھی میرے نبی دی شان ہے. اللہ جاندا سنو دھیان نال ایتھے مسجد دے اندر قاری سعد صاحب کول کوئی بچہ پڑھے، قاری سعد صاحب نوں پڑھان او پڑھدا کامیابی دی جیڑی منزل تے مرضی چلا جاوے. میں اپنے استاداں کول پڑھیا میں کامیابی دی جیڑی مرضی منزل تے چلے جاواں پر میرا مقام نہیں نہ میرے استاد دا مقام ہے. میں جڑی مرضی کامیابی دی منزل تے چلا جاواں ود جناب مقام میرے استاد دا ہونا ہے. میرے رب نے دنیا دے اتے میرے پیغمبر دا استاد بننی کوئی نہیں دیتا کیونکہ میرے نبی تو اونچا ہے ہی کوئی نہیں. میرے نبی تو اونچا ہور اونچی بولو ہے ہی کوئی نہیں. تے سواستے میرے اللہ نے میرے نبی دا استاد دنیا دا کوئی بنانی نہیں دیتا. اللہ جاندا سنو دھیان نال میرے پیغمبر دا بھی ایک استاد ہے. میرے نبی دا استاد کون ہے؟ اللہ جاندا میرا نبی بھی ایک استاد کونوں پڑھیا ہے. میرے مصطفیٰ دے استاد دا نام کی ہے؟ سنو دھیان نال میرے مصطفیٰ جبریل امین دے ذریعے میرے اللہ کولوں پڑھے نے. جدا استاد ناب جدا شگرد اینیاں شانہ والا ہوئے او دے استاد دیاں کنیاں شانہ ہے. اس واسطے آج میں تینوں اللہ جاندہ انشاءاللہ دی فضیلت دس رہے ہیں. سنو میرے بزرگوں عیسائیاں دے لوگ آئے یہودیاں دے پادری آئے نے میرے مصطفیٰ قرآن کے کہن لگے کہ اتنا مسلمانہ دا نبی تیان پڑھے انہوں پہلیاں کتاباں چو سوال کرو انہوں سوال دا جواب نہیں آنا تے اسی گڈا بندوانگے. معاذ اللہ مسلمانہ دے نبی کل وہی نہیں ہوندے یہ دیکھو فرشتہ نہیں ہوندا. اللہ جاندا ہے اسی مدینے دی فضا خراب کر داوانگے اسی گڈا بن داوانگے مسلماناں دے نبی دا. یہ سوچ لے کہ میرے نبی کول آئے نے. سنو میرے بزرگو دھیان نال جڑے ویلے میرے نبی کون دے نے آن کے انہاں نے میرے پیغمبر دے سامنے 4 سوال کیتے نے. اچھی بولو کنے سوال؟ سارے بولو کنے سوال؟ 4 سوال میرے نبی نو کیتے نے. آن کے کہن لگے دنیا دے ہوتے ہیں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اسی تانوں 4 سوال پوچھنا چاہ رہے ہیں اگر دے جواب دے داؤں گے اسی توڑا کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤں گے. اگر جواب نہیں آئے تے اسی من لواں گے توڑے کول وہی نہیں ہوں دے کیونکہ پہلیاں کتاباں دے اندر سوال موجود نے. میرے نبی تیان پڑھ سی میرے نبی تے پہلیاں کتاباں نہیں سی پڑھے. اس واسطے انہاں سوچ اس پیغمبر نو سوال نہیں آنے. انہاں پہلا سوال آن کے پوچھیا کہ روح کی چیز ہے. دوسرا سوال پوچھیا اصحاب کہف کون نے. تیسرا سوال پوچھیا حضرت یوسف پیغمبر حضرت یعقوب پیغمبر کنانی نے کنان اندر رہندے نے تے مصر اندر کیویں چلے گئے. اللہ نے اس وقت ادو حضرت یوسف دا واقعہ نازل نہیں سی کیتا قرآن اندر. اصحاب کہف دا واقعہ اللہ نے اجے نازل نہیں سی کیتا قرآن اندر. انہوں نے 3 سوال کیتے. چوتھا سوال کہ سکندر ذوالقرنین کون ہے. 4 سوال پہلیاں کتاباں چوں میرے محمد دے سامنے رکھ دیتے صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے مرشد دے اگے رکھ دیتے میرے پیغمبر دے اگے رکھ دیتے. اللہ جاندا ہے میرے نبی پاک فرماندے نے
اللہ دے نبی فرماندے نے کائنات دے امام فرماندے نے دنیا دے اتے سوال پوچھن والے ہو میں تواڈے سوالاں دے جواب کل نو دواں گا میں کل نو تواڈے سوالاں دے جواب دواں گا میرے پیغمبر نے انشاءاللہ نہیں آکھیا میرے رب نے اپنے نبی نو انشاءاللہ بلاواں دیتے لفظ بلاواں دیتے میرے نبی فرماندے نے تواڈے سوالاں دے جواب میں اچھی بولو کل نو دواں گا تواڈے سوالاں دے جواب اچھی بولو کل نو دواں گا کل نو پھر آ گئے انہاں کیا اگر موقع تے نہیں دسے ادا مطلب اینو نہیں آندے دوسرے دن آئے اللہ دے نبی فرماندے نے کائنات امام فرماندے نے اللہ والے ہو جناب اجے وہی نہیں آئے کل نو تواڈے سوالاں دے جواب دواں گا میرے نبی نے انشاءاللہ پھر نہیں آکھیا اے واپس چلے جاندے نے انہاں نے جناب پورے مدینے دے اندر اے بات نو مشہور کر دیتا کہ ساڈے سوالاں دے جواب مسلماناں دے نبی نو نہیں آندے تیسرے دن پھر آ گئے میرے نبی پاک نو آن کے پوچھیا اگر تسی اللہ دے رسول ہو اگر تسی اللہ دے پیغمبر ہو ساڈے سوالاں دے جواب دے میرے نبی فرماندے نے اجے وہی نہیں آئی میں اپنی مرضی نال تے بول دے نہیں اللہ دے بلایاں بول داواں اپنی مرضی نال نہیں بولدا جدوں میرا اللہ مینوں دسے گا میں ادو دسنا ہے کہنے لگے جناب واپس چلے گئے انہاں پورے مدینے دے اندر یہ بات مشہور کر دیتی کہ مسلماناں دا نبی معاذ اللہ جھوٹ بولدا ہے اودے کول وہی نہیں آندے اللہ دا نبی نے گاؤ انہاں جناب مدینے دے اندر بات مشہور کر دیتے میرے مصطفیٰ دے صحابہ بھی پریشان ہیں ابو بکر بھی پریشان ہیں عمر بھی پریشان ہے عثمان بھی پریشان ہے علی بھی پریشان ہے اللہ جاندا ہے میرے مصطفیٰ دیاں زواج مطہرات بیویاں بھی پریشان ہیں صحابہ بھی پریشان ہیں میرے نبی بھی پریشان ہیں اللہ پاک دے سامنے میرے نبی نے نہیں آکھیا اگر اللہ نے چاہیا تے دساں گا انشاءاللہ کل نو دساں گا اگر اللہ نے چاہیا تے کل نو دساں گا اللہ جاندا سنو دھیان نال 15 دن میرے مالک نے وہی بند کر دیتے 15 دن وہی نہیں آئی 15 دنوں تو بعد اللہ پاک نے آسمانہ تو اپنی رحمتاں دے دروازے کھول دیتے 15 دنوں دے اندر اللہ جاندا پورے مدینے دے اندر جڑے نویں نویں مسلمان ہوئے نے انہاں دا ایمان بھی انہاں جناب متزلزل کر دیتا وہ بھی دل سوچ دینے پتہ نہیں اسی سچے پیغمبر دا کلمہ پڑھیا کہ نہیں نویں نویں مسلمان سی اس واسطے 15 دنوں تو بعد جدو جبریل امین آئے میرے نبی نے فرمایا میرے جبریل باقی گلاں تے بات کران گے پہلے اے دس اینے دن آیا کیوں نہیں فرمایا اللہ دے رسول میں اے ہوئی تے دسن واسطے آیا ہے اللہ دے رسول اے ہوئی تے دسن واسطے آیا ہے اللہ پاک نے سورہ الکہف دے اندر 23 تے 24 نمبر آیت نازل کر دیتے اللہ پاک فرماندے نے وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا أَن يَشَاءَ میرے رب نے فرمایا میرے حبیب پیغمبر تانوں سوالاں دے جواب میں کیویں دسدا تسی انشاءاللہ جو نہیں سی آکھیا اللہ جاندا ہے کائنات دے امام نے دنیا دے اتے اللہ جاندا نبیاں دے سردار نے نبیاں دے پیغمبر نے پیغمبراں دے پیغمبر نے نبیاں دے امام نے تے میرے نبی نے انشاءاللہ نہیں آکھیا میرے مالک نو انہاں دی اینی گل بھی پسند نہیں میرے اللہ نے 15 دن وہی بند کر دیتی میرے اللہ نے تینوں مینوں دسنا سی میرے مالک نے تینوں مینوں دسنا سی ساری کائنات اندر بے نیاز کون ہے میرے اللہ تو داتائیں سب دا تیرا در چھڑ کے جایا نہیں جاندا میرے اللہ تو داتائیں سب دا تیرا در چھڑ کے جایا نہیں جاندا سب دا مشکل کشائے تو کلا سب دا مشکل کشائے تو کلا مولا تینوں بلایا نہیں جاندا میرے اللہ تو داتائیں سب دا تیرا در چھڑ کے جایا نہیں
جاندا ساری دنیا دا مالک تو کلا ہوندی ہر تھان تے اللہ ہی اللہ ساری دنیا دا مالک تو کلا ہوندی ہر تھان تے اللہ ہی اللہ عزت لین دی خاطر در در عزت لین دی خاطر در در ساتھوں دور دور کرایا نہیں جاندا میرے اللہ تو داتائیں سب دا تیرا در چھڑ کے جایا نہیں جاندا اپنے دکھ اس رب نو سنا تو دکھ کنوں سنانے چاہی دینے سارے بولو دکھ کنوں سنانے چاہی دینے اپنے دکھ اس رب نو سنا دوں او دے اگے ہی سارنو جھکا توں پلہ پھڑ کے اس سونے رب دا پلہ پھڑ کے اس سونے رب دا سرنو در در جھکایا نہیں جاندا میرے اللہ تو داتائیں سب دا مولا تینوں پلایا نہیں جاندا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت جبریل امین آئے نے فرمایا اللہ دے رسول اے ہوئی تے دسن واسطے آیا ہے تسی انشاءاللہ جو نہیں سی آکھیا میرے رب نو گل پسند نہیں آئی ولا تقولن لشیء انی فاعل ذلک غدا الا ان یشاء اللہ میرے رب نے فرمایا اے میرے محبوب پیغمبر کسے نو کچھ دسنا ہوئے کتے جان دا ارادہ کرنا ہوئے کسے نو کچھ دسنا ہوئے کتے جان دا ارادہ کرنا ہوئے کسے نہ کوئی وعدہ کرنا ہوئے اے نہیں کہنا ولا تقولن لشیء انی فاعل ذلک غدا کہ فلاں کام میں کل نو کراں گا فلاں جگہ تے میں کل نو جاواں گا فلاں کام میں کل نو کراں گا فلاں گل میں کل نو دساں گا بلکہ کی کہنا الا ان یشاء اللہ اگر اللہ نے چاہیا تے کراں گا اگر اللہ نے چاہیا تے دساں گا اگر اللہ نے چاہیا تے اس جگہ تے جاواں گا مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے وہی جو منظور خدا ہوتا ہے اللہ جاندہ سنو تیان نال میرا جو رب چاندہ ہے وہ ہندہ ہے دنیا دے ہوتے میرا مالک جو چاندہ ہے وہ ہندہ ہے میرے مصطفیٰ نے بلا لیا دنیا دے ہوتے عیسائیانو یہودیانو بلا لیا فرمایا آؤ توڑے سوالان دے جواب دواؤں میرے مصطفیٰ انہاں کو سوال پوچھ دے جا رہے ہیں ادھر حضرت جبریل دس دے جا رہے ہیں میرے پیغمبر انہاں لوگاں نوں واپس جواب دے جا رہے ہیں فرمایا پہلے نمبر تے تہاڈا سوال کیے فرمایا روح کی چیز ہے روح کینوں کہندے نے فرمایا روح اللہ دا امر ہے جدوں میرا اللہ چاہندا ہے جسم وچ داخل کر دیندا ہے جدوں دا حکم ہوئے گا اللہ جسم چوں نکال لوے گا روح اللہ دا حکم ہے روح اللہ دا امر ہے روح اللہ دا امر ہے سنو دھیان نال کہن لگے تھے جواب بالکل ٹھیک ہے پہلیاں کتاباں دے اندر یہ جواب تے یہ لکھیا ہے میرے مصطفیٰ نے فرمایا دوسرا سوال تہاڈا کی ہے فرمایا سنو میرے بزرگو دھیان نال دوسرا سوال میرے مصطفیٰ نو انہاں یہودیاں عیسائیاں نے پوچھیا کہن لگے دوسرا سوال اصحاب کہف کون نے اصحاب کہف کون نے میرے مصطفیٰ نے کائنات دے امام نے اصحاب کہف دے بارے دس دیتا ہوں کہ اللہ دے ولی نے 309 سال غار دے اندر ستے رہے اللہ 6 مہینے بعد سرکناب کروٹ کھبے بدل دا 6 مہینے بعد کروٹ کھبے بدل دا انہاں نوں دھوپ بھی نہیں سی لگدی انہاں نوں ٹھنڈ بھی نہیں سی لگدی میرے مالک نے انہاں دی حفاظت کیتی 309 سال ستے رہے اس موقع تے میرے رب نے سورہ الکہف دا نزول کر دیتا
سورہ الکہف نازل کر دیتی میرے رب نے اپنے نبی نوں دس دیتا کہ اصحاب کہف کون میرے پیغمبر نے یہ بھی دس دیتا کہ اصحاب کہف اللہ دے ولی سی اللہ والے سی اللہ دے بندے سی اے جناب یہودی تے عیسائی کہن لگے یہ بھی جواب انہاں دا ٹھیک ہے میرے مصطفیٰ نے فرمایا تیسرا سوال کی ہے پہلیاں کتاباں جواب تے یہ ہوئی لکھیا ہے جڑا انہاں دے نبی نے جواب دیتا ہے میرے مصطفیٰ نے فرمایا کائنات دے امام نے فرمایا تیسرا سوال کیے فرمایا تیسرا سوال حضرت یوسف علیہ السلام کنانی سی کنان اندر رہندے سی مصر اندر کیویں گئے اجے واقعہ یوسف میرے اللہ نے میرے نبی تے نازل نہیں سی کیتا سنو میرے بزرگو اس موقع تے میرے رب نے واقعہ یوسف بھی میرے پیغمبر دے سینے تے نازل کر دیتا میرے نبی نے دس دیتا کہ دنیا دے اتے جناب یوسف پیغمبر اللہ نے بڑیاں شاناں دتیاں انجے نے خواب اندر ویکھیا کہ مینوں دنیا دے اتے ستارے سجدہ کر دے پینے ایک سورج تے ایک چاند سجدہ کردا پیا اے ایدی تعبیر حضرت یعقوب پیغمبر نے انہاں نوں دسی اے جناب چلدیاں انہاں دے بھائیاں کول چلی گئی شیطان نے انہاں دے دل چ حسد پیدا کر دیتا انہاں دے دل دے اندر کھوٹ پیدا کر دیتی انہاں نے حضرت یوسف نوں کنویں اندر دیتا اے سارا واقعہ حضرت یوسف پیغمبر دا میرے نبی پاک دے سینے تے میرے رب نے نازل کر دیتا اے جناب پیغمبر یوسف نو اللہ نے شاناں دے دیتیاں اللہ نے بادشاہیاں دے دیتیاں اللہ پاک نے مقام دے دیتا جدو پتہ لگیا کہ اے جناب جڑے آٹا لہن آئے نے جڑے دانے لہن آئے نے جڑے گندم لہن آئے نے میرے ویر نے حضرت یوسف نے انہاں نو معاف کر دیتا تے اپنے کول مصر دے اندر بلا لیا پھر تاں جب ایک کنان چ رہندے سی تے مصر چ اس وجہ تو چلے گئے حضرت یوسف نے انہاں تے رحم کیتا اے بھی واقعہ جدوں دس دیتا اے جناب عیسائی کہن لگے اہل کتاب کہن لگے یہودی کہن لگے انہاں نے پہلیاں کتاباں تے پڑھیا سی کہن لگے اے بھی جواب انہاں دے نبی دا ٹھیک ہے چوتھا سوال دنیا دے اوتے اللہ جاندا اے بھی جواب انہاں نے دس دیتا چوتھا سوال دا جواب بھی ٹھیک دے دیتا چوتھا سوال کیڑا ہے دنیا دے اوتے سکندر ذوالقرنین کون ہے میں تینوں دساں اللہ دے نبی فرماندے نے کائنات دے جڑی بات میں پیچھے یاجوج ماجوج والی سنائی ہے سکندر ذوالقرنین پوری دنیا دے اوتے تین حکمران ایسے گزرے نے جنہاں نے اللہ دی پوری زمین تے بادشاہی کیتی ہے انہاں حکومت کیتی ہے انہاں چوکان ایک حضرت سلیمان علیہ السلام اللہ دا پیغمبر ہے ایک یہودی بخت نصر دا نام سی انہیں جناب پوری دنیا تے حکومت عیسائی سی اے بخت نصر عیسائی مدن نہ تعلق رکھن والا سی اے نے پوری دنیا تے حکومت کیتی سی تیسرے نمبر تے سکندر ذوالقرنین جی میں تینوں بات سناون لگا اے اللہ دا ولی سی بعض کہندے ہیں اللہ دا نبی سی بہرحال اللہ دا نیک بندہ سی میرے پیغمبر نے دس دیتا پہلیاں کتاباں وچ بھی ایہو ہی لکھیا سی اللہ پاک دا ولی سی اللہ والا سی انہیں دنیا دے اوتے یاجوج ماجوج قوم دا رستہ بند کر دیتا جدوں میرے پیغمبر نے چارہ سوالاں دے جواب دے دیتے عیسائیاں دے پادری کہن لگے جواب تے ٹھیک ہے کئیاں نے جناب میرے نبی دا کلمہ پڑھ لیا کئی راہ فرار اختیار کر کے میرے بزرگو یاد رکھو اللہ ہدایت انہوں دندہ ہے مالک ہدایت انہوں دندہ ہے اسلام دی سمجھ انہوں دیئے نبرائے راست تے اوندہ ہے صراط مستقیم تے اوندہ ہے جنہوں میرا مالک پسند کردہ ہے کون پسند کردہ ہے اچھی بولو جنہوں ہر شہد قادر قدیر ہے تو ہر شہد قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے ویکھا دینا ہے ہر شہد قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے ویکھا دینا ہے کوئی اگ دا پہرا لین ٹردا تو کر پیغمبری عطا دینا ہے حضرت یوسف تے جدوں الزام لگدا انہاں دے اہل دا بندہ بولا دینا ہے حضرت مریم دی دین صفائی بدلے حضرت عیسیٰ نو بولن سکھا دینا ہے بچے جم دے کدی نہیں بول دینے تو اے ہو جے ٹو بھی ٹکا دینا ہے حضرت عائشہ تے جدوں بہتان لگدا تو آپ شہادتاں چاہ دینا ہے
बड़िया बड़िया दे तोड़ गरूर देना है, आकड़ खावां दी आकड़ गवा देना है। करून काफर नूं सने खजाने आंदे, तू विच जमीन तनसा देना है। अबरा काफर बैतुल्ला नूं टाउण आवे, अबाबीला नूं हुक्म सुना देना है। ओह चुंजा चों कैंकरा उतार देने, तू उन्हां दे बंब बना देना है। मकसद होवे जे हाथी नूं मारने दा, मकसद होवे जे हाथी नूं मारने दा, ओदी सुंड ते कीड़ी लड़ा देना है। भला हाथी ते कीड़ी दे की निस्बत, भला हाथी ते कीड़ी दे की निस्बत, अपनी कुदरत दे मंजर विखा देना है। ना पुछण ते आवें ते ना पुछे, ना पुछण ते आवें ते ना पुछे, कई कई साल एवें लगा देना है। अगर पुछण ते आवें ते पल अंदर नानी सुफने च याद करा देना है। जिस दरिया चो मूसा नूं पार करना है, उस दरिया च फिरौन डुबा देना है। किसे किस्म दा खौफ ना डर तैनू, किसे किस्म दा खौफ ना डर तैनू, पैदा कर तू अपनी रजा देना है। तेरी सिफत ते माल का मुकनी नहीं, मैं अपनी गल नहीं मुका देना है। मेरा मालक ज़मीना ते आसमाना दा बादशाह है। मेरा मालक जो चावे करे, जो मेरा अल्लाह चाहता है करे। अल्लाह जानदा मेरा मालक चावे जो करे, जो मेरा रब चाहता है वही हुंदा है। उची बोलो, जो मेरा अल्लाह चाहता है ओही हुंदा है। मुदई लाख बुरा चाहे तो क्या होता है वही जो मंजूर खुदा होता है। आखिर ते मैं अपने उन्हां वीरां नूं पैगाम दवांगा जिन्हां अल्लाह जानदा है दीन दे अंदर रुकावट बनन दी कोशिश कीती। मेरे वीरो, दीन दे अंदर कोई रुकावट नहीं बनया। दीन दे अगे अल्लाह जानदा जेड़ा भी रुकावट बनया है, मेरे रब ने दुनिया दे उत्ते मैनूं जलील कीता है, क़यामत वाले दिन भी जलील करेगा। चलिया अल्लाह जानदा तू ते अज दीन दे जनाब अगे रुकावट बनता है। मेरे मालक ने अबरा वर्गियां नूं कुछ नहीं समझिया, करून वर्गियां नूं जनाब सने खजानियां दे जमीन तनसा दिता। तू मैं किस बाग दी मूलियां, असी किस बाग दी मूलियां। चलिया तू डब्बियां ते इतराज करना है कि बाहर लग देने, शोर पैंदा है। ओ मेरे वीरों, मेरे बुजुर्गों, मैं बड़ा, मेरा दिल दुखिया, मैं बड़ा परेशान होया। किसी मेरे वीर ने कंपेन कराई कि बाहर डब्बे लगते हैं तो इन्हों का शोर सानू डिस्टर्ब करता है। मेरे ते FIR कटाई, मेरे ते परचा कटा दिता। तो कल मैं पेश होया उत्थे अदालत के अंदर मेहर शफाक साहब के नाल। तो मैं मिलिया ASI नूं ते उन्होंने मैं क्या वीर मजबूरी है साड़ी, मोहतरम साड़ी मजबूरी है कि साड़ी मस्जिद का हाल फुल हो जाता है तो असी बाहर डब्बे रखने ने तो लोग बाहर सफ़ा होंदियां ने ते लोग आउंदे ने जिहड़े आउंदे ने हुण उन्हां नूं ये तो नहीं ना कहना कि तुसीं चले जाओ, तो साड़ी मजबूरी है। तो वह कहन लगे जी असी तुहाडा एहतराम करने, असी तुहाडी दिलों इज्जत करने, पर कारी साहब अगर असी तुहानूं हथ कड़ी ला के पिछले जुमे असी आए सां, उन्होंने दस्सिया मैनूं तो नहीं पता, तो हथ कड़ी ला के लै जांदे जुमे तो बाद, ना साडे पल्ले कुछ रहना सी ना तुहाडे पल्ले। मैं क्या मेरे पल्ले सब कुछ रहना सी। चलिया हज़रत बिलाल दे हजूर दे दीन वास्ते अंगारियां ते लेट गए। अगर मैनूं अल्लाह दे दीन वास्ते हथ कड़ी लग जाती, क़यामत वाले दिन मैं भी कहना सी अल्लाह दे रसूल मैनूं भी तेरे दीन वास्ते हथ कड़ी लगी सी ते मेरी शफात कर दे। तो वह ASI मेरे मूँह वाल वेखदा रहा तो आउण लग्या, मैं उन्होंने सलाम लैके आया तो मैनूं कहन लगा कारी साहब असी तुहाडी बड़ी इज्जत कर रहे हैं, साड़ी मजबूरी अगर कभी इस तरह का मामला हो जाए तो साढ़े ते कभी इतराज़ ना करिया जे। मैं क्या तुसी कानून के हथों मजबूर जे, तुसी जिवें तुहाडा दिल करदा है करो, क्योंकि तुसी कानून के हथों मजबूर जे। अगर सानू हथ कड़ी लगेगी तो यह कोई नवीं गल नहीं। साडी जान अलामा ज़हीर तो कीमती नहीं, अल्लामा हबीबुर रहमान यज़दानी तो कीमती नहीं। साड़ी जान मौलाना शरीफ इलाहाबादी और कितने कबायर उलमा कराम जेड़े दुनिया तो चले गए, उन्होंने तो साड़ी जान कीमती। चलियो जे वो अल्लाह के दीन वास्ते दुनिया तो चले गए तो असी तो चीज़ ही कोई नहीं, असी अपने वास्ते सादत समझांगे कि अल्लाह सानू अपने दीन वास्ते पसंद करे। पर मैं अपने वीरां नूं, उन्हें अपने भरावां नूं पैगाम देवांगा, वीरो मस्जिद के डब्बियां ते बाहर रखे, इतराज़ कर दिओ। FIR कटा देती, फोन करके कंपेन करवाई, की कुछ कीता।
ਤੇ ਕਦੀ ਵੇਖਿਆ ਕਰੋ ਬਾਹਰ ਜਿਹੜੇ ਸ਼ਾਦੀਆਂ ਦੇ ਮੌਕਿਆਂ ਤੇ ਕੰਜਰਖਾਨਾ ਕਰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਤੇ ਕੋਈ ਇਤਰਾਜ਼ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਕਦੀ ਕੀਤਾ ਕਿਸੇ ਨੇ ਇਤਰਾਜ਼? ਉੱਚੀ ਬੋਲੋ, ਕਦੀ ਕੀਤਾ? ਆ ਵੀਰੋ ਫਿਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਰੋਨਾ ਵਾਇਰਸ ਹੈ, ਫਲਾਂ ਬਿਮਾਰੀ ਹੈ, ਰਿਜ਼ਕ ਦੇ ਅੰਦਰ ਪਰੇਸ਼ਾਨੀ। ਵੀਰੋ ਅਸੀਂ ਐਵੇਂ ਹੀ ਜ਼ਲੀਲ ਹੋਣਾ ਹੈ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਅਸੀਂ ਆਪਣੇ ਮਜ਼ਹਬ ਇਸਲਾਮ ਨਾਲ ਮੁਖਲਸ ਨਾ ਹੋਏ। ਇਹ ਕਦੀ ਕਰੋਨਾ ਵਾਇਰਸ ਦੇ ਜ਼ਰੀਏ, ਕਦੀ ਹੁਣ ਮੈਨੂੰ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ, ਕਦੀ ਮੌਲਵੀਆਂ ਨੂੰ ਕੋਈ ਬਿਮਾਰੀ ਲੱਗੀ ਹੈ? ਉੱਚੀ ਬੋਲੋ, ਕਦੀ ਵੇਖਿਆ ਹੋਵੇ ਕਿਸੇ ਮੌਲਵੀ ਨੂੰ ਕਰੋਨਾ ਵਾਇਰਸ, ਜਾਂ ਕਿਸੇ 5 ਵਕਤ ਦੇ ਆਮ ਨਮਾਜ਼ੀ ਨੂੰ ਕਿਤੇ ਕਰੋਨਾ ਵਾਇਰਸ ਆਈ ਹੋਏ? ਵੀਰੋ ਬਿਮਾਰੀਆਂ ਦੇ ਨਾਂ ਬਦਲ ਕੇ ਨਵੀਆਂ ਬਿਮਾਰੀਆਂ ਕਿਉਂ ਆਉਂਦੀਆਂ ਹੈ? ਕਿਉਂਕਿ ਮੁਸਲਮਾਨ ਆਪਣੇ दीन ਨਾਲ ਮੁਖਲਸ ਨਹੀਂ। कुरान बयान करता है, कुरान ना असी मुखलस नहीं। हर खतीब वाइज कुरान बयान करता है मुस्तफा दी मसनत ते असी कुरान ना